پراں نوں چل۔ کنے کن پھڑے دا؟ چل گئی آ۔ چل، چل، مورا۔ چل۔ شاباش کرما۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں تے محبت کرن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے اج اللہ تعالیٰ نے اپنی رحمت دی بارش، اپنی رحمت دی بارش، رحمتاں برسا رہیا اللہ پاک بہت زیادہ۔ اللہ پاک دا کرم ہے، شکر ہے، بڑا فضل ہے کہ اوہنے اپنی رحمت دی بارش برسائی، کیونکہ بہت زیادہ ضرورت ہی کساناں نوں، جانوراں نوں، انساناں نوں تے ساریاں بھراواں نوں، کیونکہ بارش دی وجہ نال ہن بڑا کرم ہو جانا ہے، فصلاں بڑیاں ہریاں بھریاں ماشاءاللہ۔ فصلاں دے قد، گندم دی جیہڑیاں فصلاں نیں نا، اوہناں دے قد جیہڑے نیں اوہ بہت چھوٹے ہن، ودھن نہیں ڈئی دیاں، ودھن پھلن نہیں ڈئی دیاں۔ ہن بارش اللہ پاک نے اپنی رحمت دی برسا ہڑی ہے تے ہن اللہ دے حکم نال فصلاں ودھن گیاں، پھلن گیاں، ودھن گیاں، قد وی وڈے ہون گے ماشاءاللہ۔ تے بڑیاں بیماریاں جیہڑیاں نیں نا، اوہ دور ہو جانیاں نیں۔ ایہہ جیہڑے گلے خراب، نزلے زکام، موسم دی چینجنگ دی وجہ نال، گھٹے نال، گرد و غبار نال، ایہہ سب کجھ صاف ہو جانا ہے، دھپ جانا ہے۔ ماشاءاللہ موسم بہار سٹارٹ ہو جانا ہے، پودے وی جیہڑے نیں نا، اوہ نویاں کونپلاں نکلن گیاں، پھل کھلن گے ماشاءاللہ۔ تے بڑا زبردست موسم ہو جانا ہے۔ تے کیونکہ اگوں رمضان المبارک وی آ رہیا ہے ماشاءاللہ، اللہ تعالیٰ نے تے اپنیاں رحمتاں برسانیاں شروع کر دتیاں نیں۔ تے ویکھ لو جناب، بارش ہو رہی ہے ماشاءاللہ اج۔ تے ولاگ سٹارٹ کرن توں پہلاں دوستو، اک ریکویسٹ ہے سارے دوستاں اگے، جیہڑے وی ساڈے چینل تے اج نویں نیں ماشاءاللہ، اوہ جلدی جلدی ساڈے چینل نوں نا سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو ساڈی نویں آئے، اوہ آسانی تک تہاڈے تک پہنچے۔ تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، ٹھیک ہے سجنو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ ویکھو جناب، ہرا بھرا پنجاب، فصلاں لہلہرا رہیاں نیں۔ ایہہ ویکھو، سرسوں دی فصل ہے، اوہ ماشاءاللہ پھل لگے دے نیں۔ تے ہن فصلاں بڑیاں جیہڑیاں نیں ودھن گیاں، پھلن گیاں اللہ تعالیٰ دے کرم و فضل دے نال۔ تے جیہڑے لوکاں نے پانی لا لے دے ہن کنکاں نوں، اوہناں نوں وی ضرورت ہی، تے جنہاں نے نہیں لائے دے وچارے، جنہاں دے بارانیاں فصلاں نیں، اوتھے پانی دا انتظام نہیں ہیگا، تے اوہناں نوں تے ویسے ہی بارش تے ہی جنہاں نے اک رکھیا دا ہی یقین کہ اللہ تعالیٰ اپنی بارش برسائے گا، اک آسرا، امید کہ بارش برسے گی تے ساڈیاں فصلاں ہون گیاں، اوہناں واسطے وی بہت اچھا ہویا ہے۔ اوہ فصلاں وی ہن ہو جان گیاں، کیونکہ اسیں لوک سوچنے آں صرف اپنے واسطے، لیکن اللہ تعالیٰ نے ہر انسان واسطے سوچنا ہے، ہر بندے واسطے سوچنا ہے۔ ٹھیک ہے جی۔ تے باقی بڑا اللہ دا شکر ہے، بڑا کرم ہے، جنا شکر ادا کریے گھٹ ہے، کیونکہ اسیں وی کسان زمیندار تے پنڈ چ رہن والے، پینڈو ولیج زندگی ساڈی، ولیج لائف اسیں تہاڈے نال کرنے آں شیئر۔ ٹھیک ہے جی۔ تے چڑھدے پنجاب توں جناب تہاڈی خدمت چ حاضر ہاں اسیں۔ پاکستان دا جتھوں ٹائم سٹارٹ ہوندا ہے، سورج ابھردا ہے۔ ٹھیک ہے جی۔ تے ماشاءاللہ ویکھو جناب موسم، بارش ہو رہی ہے، ہلکی ہلکی بوندا باندی۔ تے بہت ایہہ کھاد نالوں زیادہ اثر رکھدی ہے جی، ایہہ جیہڑی بارش ہو رہی ہے نا، کھاد نالوں زیادہ اثر رکھدی ہے فصلاں واسطے۔ بہت زیادہ مفید ہے، فائدے مند ہے بارش۔ ٹھیک ہے سجنو، ماشاءاللہ، ماشاءاللہ، فصلاں ہریالی تے موسم بہار دی آمد آمد۔ تے نال ہی رمضان المبارک دی وی آمد آمد ہے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ دیاں رحمتاں برسنیاں نیں رمضان المبارک چ، تے لوکاں عبادتاں کرنیاں نیں۔ الحمدللہ، روزے رکھنے نیں۔ بھراوو، تسیں آہندے ہونے جھوٹ ہی ماردے نیں۔ ہاں۔ آہ بڈیانہ منڈی جا رہے آں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گائیاں کیہڑی کیہڑی نسل دیاں نیں گاواں، ماشاءاللہ۔ تیار۔ قد شد گائیاں دا ویکھو جی، ماشاءاللہ، حسن ویکھو۔ والے تھن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے محنتاں ویکھ لو کس طرح ہوندیاں نیں۔ واہ۔ پچھے پچھنا ہتھ نہ، پچھے ہتھ نہیں کہیں مارنا، پکے نہیں تھلے۔ لو جی، سوہنیاں گائیاں ماشاءاللہ، تھن فل پاور والا۔ جی جی۔ تھوڑی لے آ اگے سر، مئیاں تھلے آ نہیں، گائیاں تھلے پرالی۔ پرالی لیاؤ جی گڈی چ۔ اک اک موتی چن چن کے لیاندا جناب ایہناں نے، ساڈے واسطے، تہاڈے واسطے، سارے ویوراں واسطے جناب، جیہڑے شوق رکھدے نیں جناب مجھاں دا، گائیاں دا۔ تے ماشاءاللہ گڈی چ لوڈ ہو رہیا مال، منڈی جا رہیا، پورا مینٹین کر کے جناب۔ کیوں جی آزاد بھائی؟ آہ ویکھ لو بھا جی، محنت کرنا کوئی آسان نہیں ہے۔ ہاں۔ ہیں؟ آہ ویکھ لو کڈے کڈے خطرے نیں بھئی چڑھن ڈئے جناب، تہاڈے لوکاں دی توجہ واسطے، تہاڈے لوکاں نوں صرف کہ ویکھن واسطے، کہ تہاڈا دل راضی کرن واسطے آہ بندہ آیا صبح صبح اٹھ کے۔ ماشاءاللہ، اینی ٹھنڈ چ۔ ٹھنڈ چ، بدل تے بارش پے رہی ہے۔ اللہ تعالیٰ مزید بارش اپنی رحمت دی برسائے۔ بہت ضرورت ہے اس ٹائم بارش دی وی۔ لیاؤ، لیاؤ یار، لیاؤ۔ آہ ٹھنڈ بڑی آ اج، کیوں جوانا؟ اینی ٹھنڈ وی ہے نہیں یار۔ ایہہ منڈا ویکھ لو، عمر ویکھو، منڈا ڈرائیور ہے۔ اچھا جی۔ ایڈی وڈی گڈیاں منڈا چلاندا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساریاں مجھاں نوں ایہنے کلے نے کھڑنا ہے۔ اچھا جی۔ ویکھ لو بہادری اوہدی۔ میں نا جی، کیا بہادری ہے۔ اوئے، اوہ کیہڑی تیار ہی وڑو۔ کیہڑی تیار ہی؟ اپنا اپنا جاندے ہونے نیں۔ لیا، لیا، اوہنوں گاہاں کر چھڈ۔ آہ، ایہہ نہیں جاندے۔ ماشاءاللہ، تھن چیک کر مجھ دا۔ میں نا جی، تھن ویکھو پاور والا۔ ہاں۔ ٹھیک ہے، بن گاں۔ لیاؤ، لیاؤ۔ ایہہ تھن بابا جی صوبیدار دے تھن گائیاں نالوں وی زیادہ پاور والا ہے۔ اچھا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ بندے بندے پولی کر کے فیر نالے کنڈھ دے دے۔ لیاؤ، لیاؤ، کنیاں مجھاں اج کرنیاں جی لوڈ؟ انشاءاللہ جی 12۔ اچھا جی۔ چلو، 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 ٹائم شارٹ آ، لیٹ ہو گیا کم اج منڈی دا۔ تینوں کتے ایہو جی نوں۔ ویکھیں، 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 توں ڈرا ہڑی میں اگوں سگوں۔ چلو، پھڑ کر، پھڑ۔ آہ ویکھ لو۔ فخرِ شکرگڑھ۔ پرے نوں چل۔ کیویں کن پھڑ ایہدا؟ چل گئی آ۔ چل کر لا مورا۔ چل۔ شاباش کرما۔ اودھر بناؤ، کیا لبھدا ہے؟ تے لبھا ہی نہیں کہ ساڈی لبھا ہی۔ پرا، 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 پرا۔ بس، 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 جان دے، جان دے۔ جان دے ذرا۔ چل، چل، چل۔ چلو۔ پچھ مارا میرے پہ ڈگی ہوئی۔ چک۔ نہیں جی، پھس گیا بندہ، ساریاں واڑ چھڑیاں جے۔ آہ ویکھ لے بندے کس طرح محنتاں ہوندیاں نیں، ہیں؟ اپنے دسیں ویوراں نوں محنتاں کس طرح ہوندیاں نیں، کی حساب ہے، ویکھ لو۔ ہاں، اجے کنیاں مجھاں ہور واڑنیاں نیں؟ ہلے اک ہور واڑنی ہے۔ چل یار، بھرا، چل۔ انعامی مئی رہ گیا، انعامی مئی۔ اوہ ڈالا نہ چکو۔ ڈیوٹی کرا رہا تاں پھیرا مارا کھانا ایہناں نے۔ جا نیچے آ۔ جاڑ۔ کوئی نہیں گل ہے، چل۔ لا چونڈی۔ چلو جی، چلو، چلو، چلو جی۔ کوئی چک دے، سینہ اودھروں پھسا دے۔ لو جی، کنے ڈنگر واڑ چھڑے جے اندر؟ 10۔ لو جی، ویکھو جناب وپاریاں دے حال۔ کیوں جی؟ ہاں، ایہہ ویکھ لو کی کی ہون ڈیا ہے۔ کتھے بٹھا کڈھیا دا اوئے۔ جاگدے کی کی قسم محنت ہوندی ہے، ایسا پتہ لگدا جے۔ تے تسیں کہن ڈئے او جی دانے چگ چگ لیاؤ جی، فلانا ڈھمکانا اے، دانے چگنا سوکھے نہیں جے، بڑے اوکھے جے۔ بڑے اوکھے پہنچدے نیں منڈیاں چ۔ ایہناں نوں لیا کے ویچنا، لیا کھڑنا، بڑی کشش، بڑی محنت دی گل اے۔ ایہہ کنیاں مجھاں گاواں پا کھڑیاں نیں وچ؟ پائیاں جے 10 تے دو گائیاں۔ صحیح ہو۔ گڈی ہور آ رہی جے، پچھوں وی لوڈ ہون لگی جے۔ اچھا جی۔ دوسری گڈی چ مال پین لگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، اللہ تعالیٰ تہانوں کامیاب کرے، آمین۔ رزق دے تے چنگے داماں نال وکن، اللہ خیر کرے۔ خیر نال جاؤ تے خیر نال آؤ۔ توں کی آکھنا یار؟ ایہہ بندہ ساڈا شیر آ۔